السلام علیکم۔ انسانی زندگی دے وچ تن چیزاں بہت اہم ہوندیاں نیں۔ سب توں پہلے عزت، اوہدے بعد دولت تے تیسرے نمبر تے شہرت۔ عزت اک اللہ تعالیٰ دی ایسی عطا اے کہ اللہ تعالیٰ جنہوں چاہندا اے عزت دیندا اے۔ دولت اللہ تعالیٰ جنہوں چاہندا عطا فرماندا اے۔ اوہدے بعد شہرت جیہڑی اے، اللہ تعالیٰ جنہوں چاہندا عطا فرماندا اے۔ ایہہ تن چیزاں ہر انسان دی خواہش ہوندیاں نیں، عزت، دولت تے شہرت۔ ایل ایس پی دا شو ہویا 22 اکتوبر 2023 دا۔ زندگی چ پہلی واری میں کسے شو دے وچ پارٹیسپیٹ کیتا تے الحمدللہ اللہ تعالیٰ دا شکر اے، اللہ تعالیٰ دا کرم اے تے اوہناں دوستاں دا میں شکر گزار ہاں جنہاں نے مینوں کوالٹی دے اتے کم کرنا سکھایا کہ کوالٹی دے اتے کم کس طرح کریدا اے تے کوالٹی برڈ کس طرح بنائیدا اے۔ الحمدللہ جی، میرا برڈ گرین یوونگ اوپلائن دوسری پوزیشن تے آیا۔ بہت خوشی اے، اللہ دا شکر اے۔ تے لو برڈ ایہہ اک ایسا پرندہ اے کہ جیہدے ذریعے اللہ تعالیٰ نے سانوں عزت وی دتی، ایہدے ذریعے اللہ تعالیٰ نے سانوں دولت وی عطا فرمائی تے انھے واہ عطا فرمائی، بے شمار عطا فرمائی۔ اوہدے بعد اللہ تعالیٰ نے شہرت وی عطا فرمائی۔ مینوں الحمدللہ کراچی توں وی کالز آئیاں، جنوبی پنجاب توں بے شمار دوستاں نے فون کیتے، اوہناں دا بہت شکریہ، اوہناں نے مبارکباد دتی۔ تے میں سوچ رہیا ساں کہ اللہ تعالیٰ اک پرندے دے ذریعے انسان نوں عزت وی دے رہیا اے، دولت وی دے رہیا اے، شہرت وی دے رہیا اے، تے فیر ہور کی چاہیدا ہیگا؟ تسی اگر کوئی وی دنیا دا کاروبار کردے او، دولت کما سکدے او، شہرت نہیں کما سکدے، عزت نہیں کما سکدے، دولت کما سکدے او۔ ٹھیک اے، ایہہ عزت تے شہرت ایہہ اللہ تعالیٰ دی خاص کرم نوازیاں نیں جو اللہ تعالیٰ جنہوں چاہے عطا کر سکدا اے۔ تے ایل ایس پی دی تمام ٹیم نوں، تمام مینجمنٹ نوں میرے نوں بہت بہت مبارکباد۔ ماشاءاللہ بہت اچھا شو ہویا، بہت مزہ آیا۔ جس ٹائم میں جان لگا ساں، میں اک ولاگ بنایا سی تے الحمدللہ میں پنجابی لو برڈ یوٹیوب دے اوپر میں اپلوڈ کر دتا اے کہ میں جان توں پہلے اک گل کہہ رہیا ساں کہ ہار تے جت میرے واسطے کوئی معنی نہیں رکھدی۔ نہ جتنا معنی رکھدا اے، نہ ہارنا معنی رکھدا اے۔ میرے واسطے معنی اگر کوئی چیز رکھدی سی تے سینئر بریڈرز دے نال بیٹھنا تے شو دے وچ جا کے پارٹیسپیٹ کر کے اوہ چیز سکھنا کہ اسی جو برڈ دے اتے پیسے خرچنے آں تے ساڈے برڈ چ کیہڑی کمی ہیگی اے، اوہ تہانوں برڈ شو دے وچ جا کے ہی پتہ لگے گا۔ جو برڈ نوں جیہڑے ججز نیں برڈ نوں سلیکٹ کرن گے، تسی ویکھو گے اس برڈ نوں وی تے اپنے برڈ نوں وی کہ میرے برڈ چ کیہڑیاں کمیاں ہیگیاں نیں، کیہڑی جگہ دے اتے کمی آ رہی اے۔ برڈ نوں سلیکٹ کردے نیں، کسے the bird number 1 آندا اے، 2 آندا اے، 3 آندا اے، تے تسی فیر اوہدے نال اپنے برڈ نوں ویکھدے او کہ یار، میرے برڈ چ کیہڑیاں کمیاں ہیگیاں نیں۔ فیر جناب، جدوں کوالٹی مکمل ہو جاندی اے تے فیر برڈ جدوں یورپین ججز، میں اوتھے اک چیز نوٹ کیتی، جیہڑے ججز سن نا، اوہ اس طرح جو 150، 200 باکس لگے ہوندے سن، 150، 200 برڈز نیں، اوہ اس طرح نظر ماردے سن نا، تے اوہناں چوں ٹاپ 10، ٹاپ 5 اکدم علیحدہ ہو جاندے سن برڈز، یعنی کہ اوہناں دی نظر اینا تیز کم کر رہی ہوندی سی کہ کیہڑا برڈ جیہڑا ہیگا، اوہ مکمل فیچر دے وچ ہیگا، مکمل کوالٹی دے وچ ہیگا۔ Now the bird, yes, okay. The bird is very good quality. Is good. The feathers is good, and is clean. The color orange in the mask, I say I like. And the first position is a little 1 point more because the color yellow in the body, rump, is more, is better. But I say is you have a good bird, and all I say this, congratulations for the bird and good job. Okay? Very good. میری اک جج نال گل وی ہوئی، اوہنے مینوں دسیا کہ اس جگہ دے اتے 1 پوائنٹ تیرے برڈ دا گھٹ سی، جس کر کے تیرا برڈ دوسری پوزیشن تے آیا، نہیں تے پہلی پوزیشن تے آنا سی۔ ٹھیک اے، تے انشاءاللہ تعالیٰ اوہ اسی چیز سکھی، اوہ نیکسٹ ٹائم اللہ تعالیٰ نے زندگی دتی، موقع دتا، تے نیکسٹ ٹائم اوہ کمی پوری کر کے جاواں گے تاکہ میرا برڈ سیکنڈ نہیں، فرسٹ پوزیشن تے آئے۔ تے ایہہ چیز مینوں گھر بیٹھے پتہ نہیں لگ سکدی سی۔ ایہہ میں شو چ گیا، اوتھے مختلف بریڈرز نال ملاقات ہوئی، مختلف لوکاں دے نال ملاقات ہوئی، کوالٹی برڈ کیہنوں کہندے نیں، کوالٹی برڈ کس طرح پروڈیوس ہوندا اے، کوالٹی برڈ چ کیہڑی کیہڑیاں چیزاں ہونیاں چاہیدیاں نیں۔ ایہہ چیز مینوں شو دے وچ جا کے سکھن نوں ملی۔ گھر بیٹھے ویڈیو بنا لئی، بریڈنگ ٹپس دس دتیاں، ہور بے شمار گلاں نیں جیہڑیاں اسیں ویڈیو چ شیئر کر لیندے آں۔ تے جو برڈ the quality اے نا، اوہ تہانوں اودوں ہی پتہ لگدی اے جدوں تسیں سینئر کول بیٹھدے او، سینئر بریڈر the bird دیکھدے او۔ جدوں تسیں برڈ دیکھدے او، فیر تہانوں پتہ لگدا کہ یار، میرے برڈ چ کتھے کمی ہیگی سی۔ تے جناب، ویڈیو زیادہ لمبی نہ ہوئی اے، مختصر ویڈیو بنان دی کوشش کیتی اے۔ تے مقصد صرف ایہی سی کہ جناب، LSP دا بہت شکریہ کہ اوہناں نے سانوں اک پلیٹ فارم فراہم کیتا، جیہدے وچ اسیں اپنے برڈ نوں نمائش کر سکیے، اپنے برڈ دی جو خوبیاں نیں اوہ لوکاں نوں دکھا سکیے، جو کمیاں نیں اوہ اسیں سکھ سکیے کہ کس جگہ تے کمی ہیگی اے۔ تے اللہ تعالیٰ کول دعا اے کہ جی اللہ تعالیٰ ساڈے اخلاق اچھے کرے، ساڈے برڈ دے وچ جس جگہ تے کمی آندی اے، اللہ تعالیٰ کرے کہ اسیں اوہ سکھیے اپنے توں سینئر بریڈر کول بیٹھ کے۔ ایہدے وچ کوئی شرم دی گل نہیں گی، علم سکھن نال ملدا اے۔ اگر تسیں کسے اپنے توں سینئر بریڈر کول بیٹھ کے پچھدے او، جی میرے برڈ نوں تسیں دیکھو کیہڑی کمی اے، ایہنوں میں کس طرح مزید کوالٹی نوں امپروو کر سکنا واں، تے میرے خیال نال ایہہ چ کسے قسم دی کوئی شرم تے آڑ دی گل نہیں گی۔ تے جناب، اج دی ویڈیو مکمل کرنے آں۔ تے اک شو دے وچ جی وڈے وڈے بریڈرز دے نال ملاقات ہوئی، نامی گرامی بریڈرز دے نال ملاقات ہوئی، تے نوید شیخ صاحب نال وی ملاقات ہوئی۔ نوید شیخ صاحب دا خاص طور تے میں شکریہ ادا کرنا چاہواں گا کہ اوہناں نے پنجابی لو برڈ نوں اینا پسند کیتا تے ساڈے چینل نوں پروموٹ وی کیتا۔ ہمارے بہت ہی پیارے ساتھی عدیل قادری صاحب، ان کا یوٹیوب چینل ہے پنجابی چینل کے نام سے، اس کو لائک کریں، سبسکرائب کریں۔ بہت ساری عوام ہے جو کہ اردو سننا پسند نہیں کرتی، وہ کہتی ہے گفتگو پنجابی میں ہو، اور اس کے بادشاہ ہمارے عدیل صاحب ہیں۔ شیخ صاحب، بہت شکریہ، اللہ تعالیٰ تہانوں بے شمار برکتاں توں نوازے۔ تے نوید شیخ صاحب دا اک وزٹ ہیگا جی، اوہ سرپرائزنگ اے۔ انشاءاللہ تعالیٰ بہت جلد تسیں نوید شیخ صاحب نوں دیکھو گے، اسیں وی اوہناں دے نال ہوواں گے تے اک ایویری دے وچ وزٹ کرنا اے۔ تے انشاءاللہ تعالیٰ جی اسیں امید کرنے آں کہ شیخ صاحب بہت جلد اس جگہ تے تشریف لیان گے۔ تے شیخ صاحب نے خصوصی طور تے وقاص سلیم صاحب نوں کہیا سی کہ وقاص بھائی، تسیں عدیل قادری دے نال رابطے چ رہنا تے انشاءاللہ اسیں اس جگہ تے وزٹ کرنا اے۔ تے تسیں پنجابی لو برڈ دے نال جوائن رہو۔ انشاءاللہ تعالیٰ اوہ اک بڑا زبردست پروگرام ہون والا اے، بہت جلد ہوئے گا۔ تے انشاءاللہ تعالیٰ تہاڈے دوستاں دے نال میں شیئر کر دیاں گا۔ تے اگین نوید شیخ صاحب، sir, thank you very much, تسیں ساڈے چینل نوں پروموٹ کیتا تے ساڈے پنجابی لو برڈ نوں اینا پسند کیتا۔ تے انشاءاللہ تعالیٰ جی تہاڈے نال بہت جلد ملاقات ہوئے گی۔ اوہ تہانوں وی پتہ کس جگہ تے، سانوں وی پتہ۔ انشاءاللہ تعالیٰ تہاڈے نال آں اسیں لو برڈ ہوبی نوں پروموٹ کرن واسطے۔ جتھے وی تسیں کہو گے، انشاءاللہ تعالیٰ لو برڈ ہوبی نوں پروموٹ کرن واسطے، اس شوق نوں ودھان واسطے تے خاص طور دے اتے اوہناں لوکاں تک ایہدا شوق پہنچان واسطے جنہاں نوں ذریعہ معاش نے بہت زیادہ پریشان کیتا اے، اوہ وی لو برڈ بریڈ کروان تے اپنے گھر بیٹھ کے اچھا روزگار کمان۔ تے تمام دوستاں نوں گزارش اے جی، ہمیشہ وانگر اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ اگر ساڈی ویڈیو پسند آئی اے تے ساڈے چینل پنجابی لو برڈ نوں یوٹیوب دے اپر سبسکرائب کرنا، بیل دے آئیکن نوں کلک کر دینا تاکہ ہر آن والی لیٹسٹ ویڈیو تہاڈے تک پہنچدی رہے۔ تے اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ ہسدے رہو، وسدے رہو۔ اللہ تعالیٰ ساڈے ملک پاکستان دی خیر فرمائے۔ اللہ تعالیٰ فلسطین دے مسلماناں دی خاص طور تے مدد فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔